تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. اللہ تبارک و تعالی دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہان امام الاولین والآخرین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ پوری دنیا دے قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے ٹائم بالکل مختصر جا دیتا ہے تے ایک حدیث ایک پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اکرام دا ایک واقعہ اللہ تبارک و تعالی اپنے قرآن مجید دے اندر فرما رہے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. دنیا کائنات دے لوگوں ایمان صحابہ جیسا ہوئے گا تے میرے ہاں قابل قبول ہے. اللہ اکبر. زندہ باد زندہ باد زندہ باد. الحمدللہ حضرت مولانا خطیب اسلام خطیب پاکستان قاری محمد یاسین بلوچ صاحب تشریف فرما چکے نے. بس 2-4 منٹ انشاءاللہ تے پھر شیخ صاحب آ رہے ہیں. اللہ تبارک و تعالی اپنے قرآن مجید کے اندر ارشاد فرما رہے ہیں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا خداوند کریم دا قرآن اس باب دا اعلان فرما رہے ہیں. اللہ فرما رہے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اللہ فرما رہے نے ایمان ایسا لے کے ہونا صحابہ جیسا ایمان. اللہ اکبر کبیرہ. میرے نبی پاک علیہ السلام دا صحابی حضرت زیاد رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک دے نال بڑی محبت بڑی عقیدت. اللہ اکبر کبیرہ. ایک دفعہ میرے نبی پاک علیہ السلام نے انج کر کے اعلان فرمایا. میرے نبی نے فرمایا او میرے صحابہ دسو نا میں اس ایک بندے نو تلوار دے مانگا میری تلوار دا کون حق ادا کرے گا. اللہ اکبر کبیرہ. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا. حضرت زیاد کھڑے ہو جاندے نے آندے نے سونیا محبوبہ تلوار منو دے دیتی جائے اس تلوار دا حق ادا کر دے مانگا. اللہ اکبر کبیرہ. میرے نبی نے 3 دفعہ اعلان فرمایا وے. حضرت زیاد 3 دفعہ کھڑے ہو جاندے نے. تیسری دفعہ میرے زیاد فرماندے نے سونیا محبوبہ یہ تلوار مینو دے دیتی جائے اس تلوار دے نال کافراں دیاں گردناں اڑا کے رکھ دیواں گا. ایک نال ہور بات ہے سونیا محبوبہ جب تک جسم دے اندر جان رہے گی
سونے محبوبہ تواڈیاں حفاظتاں میں زیاد کرانگا. اللہ اکبر کبیرہ. مارکا شروع ہو جاندا ہے, جہاد شروع ہو جاندا وے. حضرت زیاد نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سکیورٹی کرنی شروع کر دیندے نے, میرے نبی پاک دی حفاظتاں کرنی شروع کر دیندے نے. اللہ اکبر کبیرہ. حضرت زیاد اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں حفاظتاں پہ کرتے نے. حضرت زیاد دے جسم دے اتے 70 یا 72 زخم آ جاندے نے. اللہ اکبر کبیرہ. حضرت زیاد زمین تے گر جاندے نے, صحابہ اکرام آ جاندے نے, حضرت زیاد نو اٹھا کے لے کے جا رہے نے. حضرت زیاد دی اکھ کھل جاندی ہے, پوچھتے نے صحابہ کدھر لے کے جا رہے ہو؟ صحابہ اکرام فرماندے نے زیاد تیرے جسم دے اندروں خون نکل چکیا ہے, تیرے جسم دے اوپر زخم بڑے آئے نے, تینوں میڈیکل کا واسطے لے کے جاندے پیا, تینوں مرم پٹی واسطے لے کے جانے آ. اللہ اکبر کبیرہ. ہے میرے اللہ. حضرت زیاد دیاں چیخاں نکل جاندیاں نے, فرماندے نے صحابہ میں نبی پاک دے نال وعدہ کر کے آیا سا, جب تک جسم دے اندر جان رہے گی میں زیاد تواڈیاں حفاظتاں کرانگا, مینوں واپس لے کے جاؤ. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ اکرام حضرت زیاد نو واپس لے کے جاندے نے. حضرت زیاد نو کھڑا کرن دیاں کوششاں پہ کرتے نے. حضرت زیاد دے جسم دے اندر قوت کوئی نہیں, طاقت کوئی نہیں. ہائے اللہ کیسا ایمان صحابہ اکرام دا. اللہ دے پاک پیغمبر دا صحابی آندا ہے او صحابہ مینوں کسے چیز دے نال ٹیک لگا کے کھڑا کر دیو. اللہ اکبر کبیرہ. حضرت زیاد کھڑے ہو جاندے نے, میرے نبی دیاں حفاظتاں پہ کرتے نے. حضرت زیاد میرے نبی پاک دی حفاظتاں پہ کرتے نے. اللہ اکبر کبیرہ. دوسری دفعہ حضرت زیاد دے جسم دے اوتے 90 یا 92 اور 93 زخم آ جاندے نے. حضرت زیاد زمین تے گر جاندے نے تے چیخاں نکل جاندیاں نے. اللہ اکبر کبیرہ. میرے نبی پاک اندروں دوڑ کے نکلے نے, خیمے دی اندروں نکلے نے. دیکھے حضرت زیاد دے جسم دے اندروں خون دے فوارے جاری نے. اللہ اکبر کبیرہ. میرے نبی نے حضرت زیاد دے مکڑے نو اپنے گودی دے اندر کیا وے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت زیاد دی اکھاں نو پہ بند کرتے نے. حضرت زیاد فرماندے نے سونیا محبوبہ میری اکھاں کیوں پہ بند کر دیو؟ اللہ اکبر کبیرہ. تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے زیاد تیرے جسم دے اندر طاقت کوئی نہیں, تیرے جسم دے اندر قوت کوئی نہیں, تو اکھاں کھولدا پیا وے تیرے کولوں اکھاں نہیں بھی کھلدیاں, اس واسطے پہ بند کرنا وا. اللہ اکبر کبیرہ. حضرت زیاد فرماندے نے سونیا محبوبہ انہاں تم دے نال میری اکھاں نو کھول دیو. فرمایا کیوں کھول دئیے؟ اللہ دے پاک پیغمبر نو صحابی کہندا ہے سونیا محبوبہ اس واسطے میری اکھاں نو کھول دیو, کل قیامت دے دن ہوئے گا, اللہ پوچھے گا زیاد کی لے کے آیا ہے, میں کہاں گا اللہ دنیا تو اور کچھ نہیں لے کے آیا, اگر لے کے آیا وا تے سونے مصطفیٰ دا دیدار لے کے آیا وا. اے جے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایمان محبت اور میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت زیاد دا چہرہ اپنی گود دے اندر رکھیا ہے تے میرے نبی پاک روئی جا رہے نے تے اچانک تبسم فرمایا, ہنسنا شروع کر دیتا. صحابہ اکرام فرماندے نے یا رسول اللہ کی وجہ ہے ہنسنا شروع کر دیتا ہے؟ تے میرے نبی نے فرمایا میرے صحابہ جدوں میں رو رہا سا حضرت زیاد دی جدائی نے روا دیتا ہے, حضرت زیاد دے اوتے ظلم بڑے ہوئے نے, ہنسنا اس واسطے پیا, تبسم اس واسطے فرمایا ہے جدو زیاد دی روح قبض ہوئی ہے اور آسمانہ والے جا رہی ہے, اللہ نے عرش تو سارے پردیاں نو ہٹا کے حضرت زیاد نو اپنے چہرے دا دیدار کروا چھڑے ہے. اللہ سانو سارے نو پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ جیسا ایمان, صحابہ جیسی محبت اپنا دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.